معزز مہمانوں کو مسجد کی انتظامیہ نمازی احباب کی طرف سے اہلاً سہلاً مرحبا خوش آمدید کہتا ہوں۔ آپ بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں اس علاقے کی جانی پہچانی ہستی اور ضلع بہاول نگر کا نام روشن کرنے والے نامور خطیب حضرت مولانا سلمان سلفی صاحب وہ میک پہ تشریف لے آئیں اور اپنے مخصوص انداز سے اللہ رب العالمین دا قرآن نبی صلی اللہ علیہ وسلم کے فرمان سنائیں۔ حضرت مولانا سلمان الحمد لمن له الحمد فللہ الحمد حمدا کثیرا وَلَهُ الْكِبَرُ وَالْكِبْرِيَاءُ الْأَكْبَرُ كَبِيرًا الَّذِي خَلَّقَ وَخَلَّقَ وَصَوَّرَ الْإِنسَ وَالْجَانَّ بعد تخلیقه وتصویره وتخریجه علمه البیان الذي نزل على عبده الكتاب وأرسل إلينا رسولا بفصل الخطاب اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ ایک کلمہ آکے پتھرانو چا پڑھایا رسول اللہ قتل دے مشورے کیتے نبی دیا دشمنا بے کے ڈبلنگ نہ چلاؤ ڈبلنگ بے شک بند کر دیو معمولی جی چلا دیو گل دی سمجھ آئے بیس بند کر کے نا سادہ آواز کھول دیو ساؤنڈ بہت اچھا ہے بلوٹ ساؤنڈ اللہ پاک برکت عطا فرمائے قتل دے مشورے کیتے نبی دیا دشمنا بے
مکے دے وچ مچ گئی ہلچل یتیم آیا رسول اللہ اے کلمہ آ کے پتھرانو چا پڑھایا رسول اللہ نہ ہو مایوس محبوبہ ذکر تیرا بلند ہو سی نہ ہو مایوس محبوبہ ذکر تیرا بلند ہو سی اے وارا فانا قرآن اندر چا فرمایا رسول اللہ کہوں ایک باری سارے سبحان اللہ سارے بندے آن تک جنہاں نے گوڑے پھڑے نے نا اجے تے 3-4 خطیب باقی نے تسی ہونے گوڑے پھڑے نے گوڑے چھڑو توجہ نال گل سنو میں جملہ دوبارہ پڑھاں گا جنہوں پسند آئے گا محبت نال کی کہو گے ایک باری پھر سارے زور لا کے کہو سبحان اللہ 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 توجہ کرنا نہ ہو مایوس محبوبہ ذکر تیرا بلند ہو سی اے وارا فانا قرآن در چا فرمایا رسول اللہ اے کلمہ پتھرانو چا پڑھایا رسول اللہ خدا دے دین نو دنیا تے پھیلایا رسول اللہ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد حضرات محترم اللہ سبحانہ و تعالی نے اس پوری کائنات دے اندر کسی بھی چیز نو بے مقصد اور بے فائدہ پیدا نہیں کیتا ایتھے آؤ کرے اللہ تعالیٰ نے کسی بھی چیز نو اس کائنات دے اندر بے فائدہ اور بے مقصد پیدا نہیں کیتا ہر چیز نو اللہ پاک نے کسی نہ کسی مقصد دے تحت پیدا کیتا ہے تمام تر مخلوقات وچوں اللہ پاک نے انسان نو افضل بنایا اعلیٰ بنایا انسان واسطے ضروری ہے کہ سب تو پہلے اس گل تے غور کرے اس گل نو سمجھن دی کوشش کرے کہ اللہ پاک نے مینوں کیوں تخلیق کیتا ہے ایویں تے نہیں پیدا کر دیتا اللہ پاک قرآن پاک اندر فرماندے نے افا حسبتم انما خلقناکم عبثا کہ تسی کی سمجھتے ہو تانوں ایویں ہی پیدا کر دیتا ہے کوئی مقصد نہیں کوئی ٹارگٹ نہیں فرمایا سمجھو اس گل نو کہ تہاڈی تخلیق دا مقصد کی اللہ کی مقصد ہے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ پاک فرماندے نے کہ میں جن اور انسان صرف اپنی عبادت اور بندگی واسطے پیدا کیتے ہیں جدوں اے پہلی گل سمجھ آ گئی انسان دی تخلیق دا مقصد سمجھ اندر آ گیا تے پھر دوسری گل سمجھنا ضروری ہو گئی دوسری گل کیڑی سارے انساناں دے وچوں جڑی افضل اعلیٰ اچھی اور سچی جماعت ہے وہ نبیاں اور رسولاں دی جماعت ہے جدوں ایک عام انسان دے دنیا تے آن دا کوئی مقصد ہے تے پھر جڑے اللہ دے نبی اور رسول نے انہاں دے بھی دنیا تے آن دا کوئی مقصد تے ہوئے گا نا وہ مقصد اللہ نے قرآن پاک اندر بیان کیتا ہے فرمایا وما ارسلنا من قبلک الا رجالا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون اللہ پاک فرماندے نے اے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا تو آڈے تو پہلے جننے نبی آئے نے جننے رسول اساں کل آئے نے سارے دی بیست دا مین مقصد کوئی سی لا الہ الا انا فاعبدون
کہ لوکاں دے اندر کلمہ لا الہ الا اللہ دی تبلیغ کرن، ایدہ پرچار کرن، لوکاں نو اللہ پاک دا تعارف کروان اور لوکاں نو ایک اللہ وال بلان۔ اے ہر نبی اور ہر رسول دی بے صدا آمد دا اللہ پاک نے مقصد رکھیا ہے۔ پھر اے دو گلاں سمجھ آ گئی ہیں، مجھے تو انہوں بھی آ گئی ہیں کہ نہ آ گئی ہیں؟ اے بچنا کو بچے بول دے نے، انہاں نو چپ کراؤ، مکمل سنجیدگی نال اور توجہ نال گل نو سمجھنا ہے۔ جدوں اے دو گلاں سمجھ آ گئی ہیں تے پھر تیسری گل سمجھنا ضروری ہو گئی۔ تیسری گل کیڑی ہے کہ جدوں ہر نبی اور ہر رسول دی آمد دا بعثت دا مقصد ہے تے جڑے امام الانبیاء نے، خاتم المرسلین نے، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، انہاں دی بعثت اور آمد دا بھی کوئی مقصد تے ہوئے گا۔ بس ایسے گل تے اپنا تھوڑے جے وقت اندر غور کرنا ہے کہ نبی کریم علیہ السلام دی بعثت دا اور آمد دا مقصد کی، مقصد تے غور کرنا ہے۔ وہ کیڑا مقصد ہے جس مقصد دی تکمیل واسطے، جس مشن نو پورا کرنا واسطے نبی پاک علیہ السلام نے 23 سال محنت کی تھی۔ وہ کیڑا مقصد ہے جڑا پورا کرنا واسطے نبی پاک نے لوگاں دے دلاں تے کام کیتا ہے۔ اللہ دے نبی نے اپنی جان تے ہر دکھ، ہر تکلیف، ہر مصائب انہوں ہنس کے برداشت کیتا ہے۔ پیچھے مقصد کی ہے، ٹارگٹ کی ہے۔ آخر کوئی مقصد، کوئی ٹارگٹ تے ہوئے گا نا کہ ایڈے ایڈے وڈے ظلم جنہ دی ایک لمبی داستان ہے، اگر میں رکھاں تے بڑی لمبی فہرست ہے، کافی وقت درکار ہے۔ جڑے دکھ نبی پاک دی ذات تے بھی آئے، جنہ دا تعلق آپ دی اولاد نال بھی ہے، جنہ دا تعلق صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نال بھی ہے۔ مکہ چھڑیا، وطن چھڑیا، کاربار چھڑیا، نبی پاک علیہ السلام مہاجر ہو گئے۔ آخر پیچھے مقصد کی جڑا نبی پاک چھڑ دے نہیں پہ، مکہ چھڑ دیتا ہے لیکن اپنا مقصد چھڑیا، بولو یار، مکہ چھڑ دیتا ہے پر اپنا مقصد چھڑیا، تسی سستی چھڑ دے ہو تھوڑی جی میرے نال بولو ماشاءاللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مقصد نہیں چھڑیا۔ وہ مقصد کی ویکھو، ہر بندہ جڑا سیانا بندہ ہے نا، وہ جدوں بھی کتے جاندہ ہے نا تو کوئی مقصد لے کے جاندہ ہے۔ میں اور انہاں بعدوں چلے ہیں، تو اڈے کوڑ آیا، علماء کرام اکاڑے تو چلے نے، تو اڈے کوڑ آئے نے، انشاءاللہ تھوڑی دیر بعد تو اڈے سامنے آ جان گے۔ آخر کی مقصد لے کے آئے نے؟ ایویں تا نہیں آ گئے، کوئی مقصد لے کے آئے نے کہ آج دو بن نار والیاں نو جا کے اللہ دا قرآن سنانا ہے، سنے نبی دا فرمان سنانا ہے، اللہ دے دین دی کو گل سنانی۔ کوئی مقصد لے کے آئے نے، تسی آئے بیٹھے ہو، سیڑاں تو پنڈا چکاں چو لوگ آئے نے، ہرونہ بادوں آئے نے، ایویں تا نہیں آ گئے، کوئی مقصد لے کے آئے نے کہ یار جانے ہیں علماء کرام کو اللہ دا دین سن کے آنے ہیں، یار 4-5 گھنٹے واسطے بندہ کتے جاندہ ہے، کوئی مقصد لے کے جاندہ ہے۔ نبی پاک کتھوں چلے نے، کتھے آئے نے، کئیاں سالہ واسطے آئے نے، مقصد کی لے کے آئے نے، مشن کی لے کے آئے نے۔ اے سمجھن دا ساڑھے کول ٹائم کوئی نہیں، کیونکہ سانوں جشن تو ویل ہی کوئی نہیں۔ اے مشن تے اسی تاں سمجھیے جے سانوں جشن منان تو ویل ہوئے، اسی جشن منان اندر مصروف ہی اننے ہیں کہ مشن اور مقصد سمجھن واسطے ساڑھے کو فرصت ہی کوئی نہیں۔ تو توجہ میرے وال چند ایک مقاصد انشاءاللہ میں تو اڈے سامنے رکھاں، میری گالنوں توجہ نال سننا ہے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر میری دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو توجہ نال سنن دی، سمجھن دی اور اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرا ارادہ ہوندا کہ میں امانت داری نال گفتگو کراں، جڑا تہاڈا وقت ہے نا میرے کول، اے تہاڈی امانت ہے، اے دے بارے میرے کو قیامت والے دن سوال ہونا ہے، تو میں یہ چاہنا میں تہاڈا 1 منٹ بھی ضائع نہ کراں، بشرطے کہ تہاڈی توجہ میرے وال رہے۔ الہ العالمین نے، رب العالمین نے، ارحم الراحمین نے، احکم الحاکمین نے اعلان فرمایا، نبی پاک علیہ السلام دے آمد دا بعثت دا سب تو پہلا مقصد کی ہے۔ پارہ نمبر 29 سورت دا نام سورہ المدثر۔ اللہ پاک نے اس مقام تے نبی پاک دی آمد دے مین 2 مقصد بیان کر دیتے نے۔ الہ العالمین نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا المدثر قم فانذر وربک فکبر۔ ان آیات نے
شان نزول دا پس منظر کی ہے توجہ میرے وال کوئی آوے کوئی جاوے تسی میرے وال ویکھنا ہے ان آیات دے شان نزول دا پس منظر کی ہے توجہ کرنا ذرا غور کر دے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پہلی وحی دے آن تو پہلے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ نبی پاک دی روٹین ہے اللہ دے نبی غار ہرا اندر چلے جاندے نے اوتھے خلوت دے اندر اللہ دا ذکر کر دے رہندے نے نفل نوافل پڑھ دے رہندے نے اللہ دی یاد اندر مصروف رہندے نے کلے ہو کے اللہ دیاں گلاں کر دے رہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن غار ہرا اندر بیٹھے ہوئے نے ماں جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نو کھانا پانی اوتھے دے کے آندیاں ایک دن نبی پاک بیٹھے ہوئے نے جبرائیل علیہ السلام آ گئے اس تو پہلے میرے پیغمبر نے جبریل نو ویکھیا نہیں ہویا جبریل میرے پیغمبر دے کول آئے پہلی ملاقات نبی پاک دی اور جبریل دی پہلی ملاقات جبریل آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہندے نے اقرا سونیا پڑھو تے نبی پاک فرماندے نے بقارئن اللہ دے نبی فرماندے نے میں پڑھنا نہیں جاندا جبریل دوبارہ کہندے نے اقرا نبی پاک فرماندے نے ما انا بقارئن میں تے پڑھنا نہیں جاندا تے جبریل نے انج کر کے اللہ دے نبی نو اپنے کلاوے اندر لے آئے سینے نال لگا کے زور نال دبایا تے نالے فرمایا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم اے پہلی وحی ہے سورۃ العلق دی ابتدائی 5 آیات پہلی وحی جدو وحی نبی پاک علیہ السلام تے آئی تے نبی پاک ڈر گئے خوف زدہ ہو گئے گھبرائی ہوئی حالت دے اندر نبی پاک کر تشریف لے کے آئے ماں جی خدیجہ نو آ کے فرماندے نے زملونی دسرونی فرمایا خدیجہ آج میرے نال بڑا عجیب واقعہ پیش آیا ہے جڑا آج تو پہلے کدی نہیں آیا فرمایا میں نو تے اپنی جان دا بھی ڈر تے خطرہ محسوس ہو رہے آئے ماں جی خدیجہ نے نبی پاک علیہ السلام نو چادر دے دیتی اللہ دے نبی آرام فرما رہے نے اس تو بعد کچھ وقت تک اللہ دے نبی تے وحی دا سلسلہ منقطع رہے آئے کافی وقت تک وحی کوئی نہیں آئی نبی پاک فرماندے نے روایت صحیح بخاری اور مسلم اندر نبی پاک فرماندے ایک دن میں مکے دے بازار اندر ٹریا جانا آسمان تو میں زبردست آواز سنی فرمایا میں انج کر کے اتانو ویکھے آئے آسمان اور زمین دے درمیان دے اندر ایک کرسی موجود ہے اس کرسی تے کوئی فرشتہ بیٹھا ہے جڑا فرشتہ غار ہرا اندر میرے کول آیا ہے نبی پاک فرماندے میں ویکھیا میں پھر ڈر گیا میں خوف زدہ ہو گیا میں کار آ گیا آ کے اپنی بیوی نو کہا کہ میری طبیعت خراب ہو رہی انہوں کو چادر دے ہو میں لیٹنا چاہنا آرام کرنا چاہنا نبی پاک لیٹ گئے نے پھر دوسری وحی نازل ہوئی ہے جڑی آیتہ میں تواڈے سامنے پڑھ رہا نبی پاک ان کر کے چادر لے کے لیٹے نے آسمان تو جبریل قرآن لے کے آ گیا فرمایا یا ایوہ المدثر کم فانذر وربک فکبر اے چادر اوڑھ کے سون والے سونے پیغمبر محمد الرسول اللہ گاج کے پڑھو یار درود صلی اللہ ہو لوکی کہندے نے درود دے منکر نے حالانکہ صحیح اسی پڑھنے ہیں بشک سستی نالی پڑھنے ہیں مٹھا مٹھا ہی پڑھنے ہیں لیکن اصلی درود اسی پڑھنے ہیں کوئی درود لکھی بنائی پھرتا ہے کوئی تنجینہ کوئی درود ماہی کوئی درود نوری پتہ نہیں کنے کنے درود نے ہر سال نویں ورجن ہوندہ ہے مارکیٹ اندر جڑا اصلی اور خالص درود ہے الحمدللہ اسی پڑھنے ہیں جو او دے وچ بھی اسی سستی کریے تو پھر ماڑی گل ہے امام کائنات حبیب کبریا محمد الرسول اللہ سارے پڑھو یار سستی چھڑو صلی اللہ علیہ وسلم شرمایا نہ کرو شرم کرنا بڑے کام نے جھوٹ بولنا لگیاں شرم کریا کرو گال کڈنا لگیاں شرم کریا کرو کسے نال بدتمیزی بد کلامی کرنا لگیاں شرم کرنی چاہی دیئے امانت اندر خیانت کرنا لگیاں شرم کرنی چاہی دیئے چیز 100 دی ہوئے 200 دسن لگیاں جھوٹ بولنا لگیاں شرم کرنی چاہی دیئے جے بندہ رب دے گھر بیٹھا ہوئے رب دے نبی دا نام آوے درود وچ سستی کرنی تے شرم کرنی چاہی دیئے ہن پڑھو حضرہ امام کائنات حبیب کبریا محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نبی پاک نو اللہ پاک فرما دینے چادر لے کے سون والے میرے سونے پیغمبر اے میرے نبی تسی آرام کرنے واسطے نہیں آئے تسی سون واسطے نہیں آئے اٹھ میرا سونا نبی اپنے مشن دی تکمیل شروع کر دے ہو اپنے مقصد واسطے محنت شروع کر دے ہو اللہ کی مقصد ہے میرا فرمایا قم فانذر سونیا کھڑا ہو جا تے لوکاں نو اللہ دے عذاباں تو ڈرا سونیا کھڑا ہو جا لوکاں نو اللہ تو ڈرانا شروع کر دے اللہ سونیا کتھوں ڈراواں ملک شام چلا جاواں اوتھے جا کے لوکاں نو تیرے تو ڈراواں اللہ میں روم اندر چلا جانا ایران چلا جاواں مدینے چلا جاواں اوتھے جا کے اللہ میں لوکاں نو ڈراواں اللہ پاک نے فرمایا سونیا کتے جان دی لوڑ نہیں وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ سونے اپنے قریبی رشتہ دارانو ڈراؤ اپنے قریبی رشتہ دارانو ڈراؤ سونے جڑے تیرے قبیلے والے نے جڑے تواڈے برادری والے خاندان والے کنبے قبیلے والے سونے پہلے انہاں نو ڈراؤ پھر نبی پاک علیہ السلام نے اللہ پاک دے حکم تے کنج کر کے عمل کیتا ہے روایت صحیح بخاری اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے فرمان دینے ہین انزل اللہ عز و جل وانذر عشیرتک القربین فرمان دینے جدوں اے آیت نازل ہوئی ہے اللہ دے نبی نے سارے قریشی تے ہاشمی جمع کر لینے اپنے قبیلے والے برادری والے خاندان والے سارے انہوں نبی پاک نے جمع کر لے آئے تے اللہ دے نبی فرمان دینے یا معاشر قریش اشتروا انفسکم من اللہ لا انکم من اللہ شیئا اللہ دے نبی فرمان دینے اے قریشیوں اپنے آپ نو اللہ دی پکڑ تو بچا لو اپنی جاناں نو اللہ دے عذاب تو بچا لو لا اغنی انکم من اللہ شیئا کل قیامت والے دن میں توانو کچھ فائدہ نہیں دیواں گا قیامت نو میں تواڈے کام نہیں آواں گا پھر نبی پاک فرمان دے نے یا بنی عبد مناف اشتروا انفسکم من اللہ لا اغنی انکم من اللہ شیئا اے بنی عبد مناف اپنے آپ نو اللہ دی پکڑ تو بچا لو کل قیامت نو میں تو آٹے کام نہیں آواں گا پھر اللہ دے نبی نے اپنے چچا نو مخاطب کیتا فرمایا یا عباس بن عبد المطلب فرمایا اے میرے چچا نیک عمل کرنا اپنے آپ نو اللہ دے پکڑ تو بچا لینا لا اغنی انکا من اللہ شیئا میں کل قیامت نو تو آٹے کام نہیں آواں گا پھر نبی پاک نے اپنی پھپھو نو مخاطب کیتا فرمایا یا صفیہ تو امتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میری پپو صفیہ اپنے آپ نو اللہ دی پکڑ تو بچان واسطے نیک عمال کرنا لا اغنی انکی من اللہ شیئا قیامت نو میں توانو کچھ فائدہ نہیں دیواں گا پھر امام کائنات حبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی آخری بیٹی نے مخاطب کیتا توجہ کرنا آخری نبی نے آخری بیٹی نے مخاطب کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے نے یا فاطمہ تو سلینی ما شئت من مال اللہ سلینی ما شئت من مال اللہ فرمایا اے میری فاطمہ میں میری فاطمہ سلینی ما شئت من مالی او کما قال صلی اللہ علیہ وسلم فرمایا فاطمہ پتر جنہ دل کرے میرے مال چو میرے کڑوں سوال کر لے تیرا بابا تیری منشار چاہت دے مطابق تینوں مال دے دے گا لیکن پترے نہ سمجھی میں محمد دی بیٹیاں نیک مال کریں اپنے آپ نو اللہ دی پکڑ تو بچاویں لا اغنی انکی من اللہ شیئا قیامت نو میں تینوں کچھ فائدہ نہیں دیواں گا ڈرا رہے اللہ دے پاک پیغمبر اپنے قبیلے والیاں نو اپنے خاندان والیاں نو ڈرا رہے نے کیونکہ اللہ پاک نے حکم دیتا ہے قم فانذر سونیا لوکاں نو اللہ دی پکڑ تو ڈراؤ نا اے میرے نبی ڈراؤ نا کائنات دے لوگانو امام کائنات حبیب کبریاں جناب محمد رسول اللہ آواز کٹا دیتی یار خیر
اچھا چلو ٹھیک ہو گیا. اللہ اللہ توجہ کر دے جانا, غور کر دے جانا, ذرا میرے وال ویکھنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فاطمہ نیک عمل کرنا, نیک عمل کرنا تے اپنے آپ نو اللہ دی پکڑ تو بچا لینا. غور کرنا, توجہ کر دے جانا ذرا. نبی پاک صلی اللہ علیہ وسلم ڈرا رہے نے, اگلا حکم اللہ پاک نے کی دیتا ہے. ویسے ڈبے سارے چل بھی نہیں رہے, میرے خیال ایک دو ڈبے چل رہے نے, باقی بند نے. اچھا جڑے باہر ڈبے نے نا انہاں دی آواز کٹا دو, جڑے ادھر والے نے نا دوواں دی کھول دو, کیویں دا سسٹم لاؤ تاکہ میں منہ تھوڑا جا دور بھی رکھا نا تے آواز صحیح آئے. انشاءاللہ اللہ حفاظت کرے گا. اللہ پاک انشاءاللہ کسی پریشانی تو سانو سارے نو محفوظ رکھے. اچھی آمین آکھو. الحمدللہ اسی امن دے دائی ہیں, ایسی کوئی بات نہیں. اللہ اللہ توجہ کر دے جانا, غور کر دے جانا ذرا. میں جنہ باتاں دا ذکر کر رہے ہوں, نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے اگلے مقصد دا حکم دے دیتا. میرے ول ویکھنا, اللہ پاک فرماندے نے وَرَبَّكَ فَكَبِّرْ, سونیا اٹھو ایک رب دی کبریائی دے ڈنکے بجاؤ. سونیا اللہ پاک دی توحید لوگاں نو سناؤ. پھر سنائی ہے میرے پیغمبر نے توحید کائنات دے لوگاں نو. کسے مجنون آکھیا, نبی پاک اللہ دی توحید سنا دے رہے. کسے شاعر آکھیا, آپ نے پھر بھی اللہ دی توحید سنائی. کسے نے دیوانہ آکھیا. یارہ کی کر دے پہ جے, کیوں اپنے جلسے دا ماحول خراب کر دے جے یار. سارے بندے باہر ٹرے جاندے نے, وچوں اٹھتے پے نے. انج نہ کرو یار, بنیا بنایا کام خراب نہ کرو. بیٹھو سارے, توجہ نال تشریف رکھو. بیٹھو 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 سارے بیٹھو. جڑے انتظامیہ دے بندے آئے نے باہروں انشاءاللہ کر لن گے. میں نے تسی کیوں اٹھتے پے جے. اللہ اللہ توجہ کر دے جانا ذرا. اللہ پاک فرماندے نے سونیا توحید سنائے نا لوکاں نو. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم پھر توحید سنائی کائنات دے لوگاں نو. جنیاں بھی جناب سازشاں کیتیاں گئیاں, جنیاں بھی رکاوٹاں پائیاں گئیاں, جنہ انہاں کولوں زور لایا گیا انہاں لایا, جویں رستہ روکیا گیا انہاں روکیا, لیکن اللہ دے نبی توحید سناندے رہے نے. ایک دن میرے پیغمبر دے قبیلے والے رشتہ دار کٹھے ہو کے سردار ابو طالب دے کول آ گئے. آ کے ابو طالب نو کہندے نے اپنے بتیجے محمد نو روک لیں, اے بڑی اللہ دی توہین سناندا ہے, ایک رب دیاں گلاں کردا ہے تے ساڈے معبوداں دی توہین کردا ہے. اینو کہو کہ لات منات عزا دی توہین نہ کریا کرے, ساڈے ہوبل نو کچھ نہ آکھیا کرے. یار پھر وہی گل کردے پے جے یار. آ بالاں نو کو قابو کیوں نہیں کردا یار. ایویں پھر گل ٹرنی تا کوئی نہیں. عجیب ہی شور پا دیتا تسی, کی بات نظمی بنائی ہوئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے سردار ابو طالب نو آکے کہندے نے اپنے پتیجے نو روک لیں, اے ساڈے خداواں نو کچھ نہ آکھیا کریں, ساڈے معبوداں دی توہین نہ کریا کریں, اپنے کام نال کام رکھیا کریں. جتھے کو لگا ہے صحیح لگا ہے, جتھے اسی لگے ہیں صحیح لگے ہیں, جتھے تسی لگے ہو صحیح لگے ہو. ان کو اپنے کام نال کام رکھے, ساڈے خداواں نو کچھ نہ آکھیا کریں, ساڈے معبوداں نو کچھ نہ آکھیا کریں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سردار ابو طالب نے بلایا, کہنے لگا اے میرے بتیجے, اے میرے بتیجے, اے وے قریشی سارے تیری شکایت لے کے آئے نے, ایک اللہ دی توحید نہ سنایا کر, انہاں دے خداواں نو کچھ نہ آکھیا کر. قریشی کہندے نے سردار جی اے جڑے تواڈے نال وا, اے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پوچھ لو. بند کرنا ہے نہیں چلاؤ, لیکن تھوڑا سلو رکھ کے. ٹھیک ہے, آواز میوزک ہٹا دینی. ٹھیک ہو گیا. اگر بند بھی کرنا تو کوئی مسئلہ نہیں, پاؤں جی کر لینے, کوئی مسئلہ نہیں, جی میں توڑا حکم ہوئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نو سردار ابو طالب کہندے نے, سردار ابو طالب کہندے نے اے محمد تو رک جا. تے قریشی کی کہندے نے سردار ابو طالب نو, قریشی کی کہندے نے. آواز آ رہی کہ نہیں آ رہی, سمجھ آ رہی ہے نا ماشاءاللہ. انشاءاللہ تہاڈی دعا چاہیے, اللہ دا کرم چاہیے, نام ہی ہویا تے آواز پھر بھی تانوں آئے گی انشاءاللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے قریشی کہندے نے سردار ابو طالب اے پوچھ اپنے پتیجے نو, جنہ اے مال لینا چاہندا ہے, اگر پیسہ چاہندا ہے, درم و دینار چاہندا ہے, جنی دی مرضی ہے دولتاں دے قدماں چ رکھ دینے آ, لیکن ساڈے خداواں نو کچھ نہ آکھیا کرے, ساڈے معبوداں نو کچھ نہ آکھیا کرے. تے اگر کسے حسین و جمیل لڑکی نال شادی کرنا چاہندا ہے,
جڑی لڑکی والے اشارہ کرے اسی دی شادی کر دینے آؤ لیکن ایک اللہ دیاں گلہ نہ کریا کرے انہوں پوچھ لو اگر کوئی منصب تے عہدہ چاندہ ہے جڑا منصب کوے اسی دین واسطے تیار آؤ جڑا عہدہ کوے اسی دین واسطے تیار آؤ انہوں پوچھ لو جڑا منصب کہندہ ہے سرداری چاندہ ہے چودر چاندہ ہے مل جائے گی لیکن ایک اللہ دیاں گلہ سنانیاں بند کر دے میں سردار ابو طالب کہندے نے پتر دس کے میں کرنا ہے تے کی چاہیدہ ہے نبی پاک فرماندے نے چاچا انہوں سمجھا دے ہو اے جنیاں بھی سادشاں کر لین میں اللہ دی توحید سنان تو بعد نہیں آ سکتا فرمایا چاچا کہہ دو انہوں آسمان دا سورج لے آکے اگر محمد دے سجے ہاتھوں تے رکھ دین اگر چن لے آکے کھبے ہاتھوں تے رکھ دین اے جنہ بھی زور لگ دائے لا لین محمد کٹ سکدا ہے رب دی توحید سنان تو بعد آ سکدا فرمایا کہہ دو انہوں نہ سانو پیسیاں دی لوڑے نہ درم و دینار دی لوڑے نہ کسی حسین و جمیل لڑکی دی ضرورت ہے چاچا نہ کسی سرداری تے چودر دی لوڑے نہ شہرت دی لوڑے اسی اپنا مقصد تے مشن لے کے آئے ہیں وَرَبَّكَ فَكَبِّرْ جب تک محمد دے جسم اندر جانے منہ اندر زبانے خون دا آخری قطرہ تک باقی ہے میں رب دی توحید دا اعلان کردہ رہاں گا کر دے رہو گے نا انشاءاللہ اللہ اللہ توجہ کر دے جانا ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم پھر سنان دے رہتا ہوں توحید اور یاد رکھو لازمی نہیں بندہ توحید فتویاں نالی سنائے لازمی نہیں بندہ توحید ڈنڈے سوٹیاں نالی سنائے بندہ توحید پیار نال بھی سنا سکتا ہے بندہ انج بھی سنا سکتا ہے اللہ پاک دی توحید انج بھی سنائی جا سکتی ہے فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي لا الہ الا هو فادعوه مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین جدہ قرآن سن کے سینہ ٹھر دا ایک باری پھر کو سبحان اللہ وہ پولیس والوں سپیکراں تے پابندی ہے تو اڈے تے کوئی پابندی نہیں ہونا سپیکراں دور بھی تسی لاؤنا تے پھر کام چلنا ایک باری پھر کو سبحان اللہ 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 ترجمہ انج کر دئیے ایک رب کوڑو منگ یو دے کوڑو کان دے سنگ اے وے غیرہ اگے سر نہ جھکا بندیا ایک رب کوڑو منگ یو دے کوڑو کان دے سنگ اے وے غیرہ اگے سر نہ جھکا بندیا تیری گل بن جانی تینو لگ جانے رنگ ایک واریوں دے در اتے آ بندیا انگلان دے پورے کنج رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو سب نو بنایا اے نقشے الگ نے تنین الگ نے چھڑ شرک دے جھری ساری او دی کارگری او دے جیا کارگر کوئی وخا بندیا چھڑ شرک دے جھری ساری او دی کارگری او دے جیا کارگر کوئی وخا بندیا ایک رب کوڑو منگ او دے کوڑو کا دی سنگ اے وے غیرہ اگے سر نہ جھکا بندیا دکھ بھی الگ نے تے سکھ بھی الگ نے ہاسے الگ نے تے وین الگ نے خوبیاں الگ نے تے کمیاں الگ نے خوشیاں الگ نے تے غمیاں الگ نے جنوں چاہوے دکھ دے وے جنوں چاہوے سکھ دے وے
ओह देंदा ही बीमारी ते शिफा बंदिया, ओह देंदा ही बीमारी ते शिफा बंदिया। बोलो बीमारी आंदी है ते किहदे हुक्म नाल, ते शिफा देण वाला कौन है? अल्लाह जानदा। बंदे बीमार हो जान ते बंदे बीमारी अंदर बड़ा बड़ा शिरक कर जाते जे, इंज दा कर जाते जे जिहदा बंदियां नूं पता भी नहीं लगता। सहीउल जामे अंदर हदीस है, मेरे दाएं बाएं उलमा तशरीफ फरमा ने, मौलाना उस्मान आजिज साहब बैठे ने, मेरे बड़े प्यारे मोहतरम कारी अशरफ साहब बैठे ने। नबी पाक फरमांदे ने कयामत दे करीब मेरी उम्मत दे अंदर शिरक एडे खुफिया तरीके नाल दाखिल हो जाएगा। फरमाया जिवें जमीन ते कीड़ी टुरदी होवे, कीड़ी दे टुरन दा पता नहीं लगता, एवें मेरी उम्मत दे अंदर शिरक आ जाएगा, लोकां नूं पता भी नहीं लगेगा। फरमाया जमीन ते कीड़ी टुरदी होवे, तुहाडे विचों कदी किसी बंदे ने कीड़ी दे टुरन दी आवाज़ सुनी? बोलो यार, आ कीड़ी जमीन ते टुरदी कदी पैरां दा खड़ाक आया होवे? नबी पाक ने मिसाल दे के फरमाया, सहीउल जामे दी हदीस है, फरमाया जदों क़यामत करीब आ जाएगी मेरी उम्मत दे अंदर इंज शिरक दाखिल हो जाएगा, फरमाया इन्हां नूं एहसास भी नहीं होएगा कि असीं शिरक कीती जाने। हुण शिरक साडे अंदर आ गया, तुसीं कहोगे पता नहीं उधरों आया होएगा, साडे हाल ते नहीं आया, अहले हदीसां दे घर आया, वहाबियां दे घर आया है। पहली सफ च नमाज़ां पढ़न वाले, दाड़ियां वाले, शलवारां उच्चियां रखण वाले, इन्हां दे घर विच शिरक आया। दुकान नहीं चलदी, बह के कहता किसी ने कुछ कर दिता है, किसी ने कुछ कर दिता है। शादी में 2 साल हो गया औलाद नहीं हुई, कहता किसी ने कुछ कर दिता है, किसी ने औलाद बन दी है। जहाँ जालमा तेरा अकीदा ही खराब हो गया, तू कहना किसी ने औलाद बन दी है। रब दा कुरान कहता है लिल्लाहि मुल्कु समावाति वल अर्दि यखलुकु मा यशा यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकूर। फरमाया बेटे देवे ते अल्लाह, बेटियां देवे ते अल्लाह, मिला जुला के देने वाला भी अल्लाह, जे कुछ ना देवे तो फिर भी कौन है? बोलो अल्लाह। तो जे रब बंद कर देवे तो कोई खोल सकदा, तो जे अल्लाह देना चाहे तो कोई माई दा लाल बंद कर सकता? तो अकीदा शिरक नहीं तो और की है? फलाने ने औलाद बंद कर दी, फलाने ने दुकान बंद दी, फलाने ने फलां कर दिता, कुछ भी नहीं किया। अल्लाह अल्लाह तवज्जो कर दे जाना, गौर कर दे जाना। दरा मैं की कह रहे हैं साहब, माशाअल्लाह साढ़े मुअज़्ज़ज़ मेहमान तशरीफ ले आए ने, बुजुर्ग आलिम दीन हज़रत मौलाना मोहम्मद इसहाक उकाड़वी साहब हाफिज़हुल्लाह ताला, जनाब मोहतरम मौलाना सुहेल अहमद शाकर साहब हाफिज़हुल्लाह ताला, शायर इस्लाम मोहम्मद मनशा कादरी साहब, अहलन व सहलन मरहबा। अल्लाह ताला तमाम उलमा दियां सफ़र व हज़र अंदर हिफाजत फरमाए। आप अल्लाह पाक इन्हों सेहत वाली ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। वो साड़ी वारी भी कह दे उच्ची आखो आमीन, आमीन। एवें आखो जिवें हुणे इशा दी नमाज अंदर आखी, उच्ची आखो आमीन। अल्लाह अल्लाह तवज्जो कर दे जाना, गौर कर दे जाना। जरा मैं जिन्हां बातां दा जिक्र कर रहा सा, एक रब कोलों मंग ओदे कोलों कादी संग, एवें गैरां अगे सर ना झुका बंदिया, एवें गैरां अगे सर ना झुका बंदिया, तेरी गल बन जानी। और यार तू की करेंगा बाहर जाके? इधर मेरी गल सुन, एन बुलाई यार, तू उठ के टुरता पिया बाहर, की करेंगा बाहर जाके? कमाल की खड़े रे यार, मड़ा जा को बंदा उठ के बाहर तुर पैंदा, बह जा, तू की करना बाहर जाके? एक रब कोलों मंग ओदे कोलों कादी संग, एवें गैरां अगे सर ना झुका बंदिया, ओए पत्थरां च कीड़े रिज़क औंदा खांदे, ए बुलबुल चकोरा गीतों दे गांदे। अल्लाह जानदा है, मैं जानदा या रब जानदा है कि 2 तकरीरां वाला जोर इक्को जी लगी जाता है। तो इंशाअल्लाह मैं जान लग्या फीस भी 2 तकरीरां दी लैके जानी इंशाअल्लाह। अल्लाह अल्लाह तवज्जो कर दे जाना, जरा गौर कर दे जाना। मैं की कह रहा, पत्थरां च कीड़े रिज़क औंदा खांदे, ए बुलबुल चकोरा गीतों दे गांदे, हवावा फिजावा च उड़दे परिंदे, जंगलां च पलदे हज़ारां दरिंदे, इको दाता है अल्लाह पाले सब नो जो कल्ला, ओहो सब दाए मुश्किल कुशा बंदिया, ओहो सब दाए मुश्किल कुशा बंदिया। एक रब कोलों मंग ओदे कोलों
लोकां दे संग एवें गैरां अगे सर न झुका बंदिया याकूब कोलो यूसुफ ले जावे इजाज़ दी मर्ज़ी ओ नबी आज़मावे। चलो मैं भी उधर वेखना रल के वेखने आप चलो तुसी वेखो मैं वेखना या मैं सोफा ही ਉਹਨੂੰ ਮੋੜ ਲੈਣਾ ਸਾਰੇ ਹੀ ਬੰਦੇ ਉਧਰ ਵੇਖੀ ਜਾਂਦੇ ਨੇ ਯਾਰ मैं ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਇੰਨਾ ਖੱਪ ਰਿਹਾ ਵੀ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਖਰਾਬ ਨਾ ਹੋਏ ਜੇ ਫਿਰ ਤੁਸੀਂ ਉਧਰ ਹੀ ਵੇਖਣਾ ਤੇ ਫਿਰ ਮੇਰਾ ਇੰਨਾ ਖੱਪਣ ਦਾ ਫਾਇਦਾ ਯਾਕੂਬ ਕੋਲੋਂ ਯੂਸੁਫ ਲੈ ਜਾਵੇ ਇਜਾਜ਼ੋਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਉਹ ਨਬੀ ਆਜ਼ਮਾਵੇ ਮੰਡੀਆਂ 'ਚ ਸੋਣਾ ਯੂਸੁਫ ਵਿਕਾਵੇ ਮਹੱਲਾ 'ਚ ਪਾਲੇ ते जेल पहुँचावे जिवें चावे ओवें करे ओथे केड़ा दम भरे ओह सब दाई मुश्किल कुशा बंदिया। एक बारी फिर कहो सुभान अल्लाह। मैं जुमला दोबारा पढ़ांगा पूरी मोहब्बत नाल हर बंदा बोलेगा तवज्जो मेरे वाल याकूब कोलो यूसुफ ले जावे इजाज़ों दी मर्ज़ी ओ नबी आज़मावे मंडियां च सोना यूसुफ विकावे महल्ला च पाले ते जेल पहुँचावे जिवें चावे ओवें करे ओथे केड़ा दम भरे देवे कैदियां नो तख्त अता बंदिया देवे कैदियां नो तख्त अता बंदिया। नबी पाक अलैहिस्सलाम दी आमद दा पहला मकसद लोगां नू अल्लाह दे अज़ाब तो डराना आप दी बेइज्जत दा दूजा मकसद लोगां नू अल्लाह दी तौहीद सुनाना। नबी पाक दी बेइज्जत दा तीसरा मकसद की है सही मुस्लिम दे अंदर 832 नंबर हदीस है आमिना दलाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आका फरमांदे ने अरसलनी बिसिलतिल अरहाम व कसरिल औसाल। नबी पाक फरमांदे ने मैं लोगों नू सिला रहमी दा दरस देन आया मैं लोगों नू रिश्तेदारियां जोड़न दा हुक्म देन आया मेरे आन दा मकसद ए वे मैं लोगों नू आके दसां कि रिश्तेदारियां जोड़िया करो आपस दे अंदर ताल्लुक नाते मजबूत करया करो। हज़रात मोहतरम में कोई तरीका नहीं नबी पाक दी आमद दा जश्न भी मनाई जाना ते थोड़ी जी गल होनी ते भरा नाल बोलना छड्ड जाना फिर 5-5 साल गुजर गए अपने भरा नाल सलाम तक ना लेना 10-10 साल गुजर गए अपनी भैन दे दरवाजे ते जाके नहीं वेख्या। सुनने अबी दाऊद दी सही हदीस है नबी पाक फरमांदे ने जेड़ा बंदा अपने किसी मुसलमान भरा नाल नाराज है मां जम्मे भरा नाल नहीं खून वाले भरा दी गल नहीं हो रही ए नबी पाक फरमांदे ने अपने मुसलमान भरा दे नाल नाराज हो जांदा है फरमाया ओदे नाल कोई सलाम कलाम नहीं 1 साल गुजर गया है अल्लाह दे नबी फरमांदे ने 1 साल गुजर जान दे बाद अल्लाह पाक इस बंदे दे नामा अमाल अंदर एक कतल दा गुनाह लिख देंदे ने। साल हो गया सलाम कलाम ही नहीं भरा नूं बुलाया ही नहीं जो कोई पुछ लवे तेरे भरा दा की हाल है कहंदा आपां नूं की पता आपां कदी बुलाया ही नहीं ते नहीं बुलाया ते फिर की है तेरियां सारियां नमाज़ां सारियां इबादतां सारियां तहज्जुदां ओ पईयां रद्दी वाली टोकरी दे अंदर नहीं चढ़दियां आसमान ते जब तक तू अपने भरा नाल सुलह नहीं कर लैंदा। दाड़ियां भी रखियां नमाज़ां भी पढ़दे हो ते रिश्तेदारियां तोड़ देंदे हो थोड़ी थोड़ी गल तो तू मेरे तो गया मैं तेरे तो गया तू मेरे मरे दा मुंह ना वेखी मैं तेरे मरे दा मुंह नहीं वेखदा तू मेरे मरने परने ते ना आई मैं तेरे मरने परने ते नहीं आंदा। मुसलमान एडे सख्त नहीं होंदे नबी पाक ने फरमाया मोमन ते नरम दिल हुंदा है मोमन ते रकीकुल कल्ब हुंदा है अल्लाह अल्लाह तवज्जो कर दे जाना जरा नबी पाक ने फरमाया वाका सरिल नौसाल मैं बुत्तां नूं तोड़न वास्ते आया बुत्तां नूं तोड़न वास्ते आया। अगे नबी पाक दी आमद दा मकसद की है आमिना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्नमा बुइस्तु लिउतम्मिमा मकारिमल अखलाक।
نبی پاک فرماندے نے میں لوگاں نو اخلاقیات دا درس دین آیا، میں لوگاں نو اچھا اخلاق سکھان آیا، میں لوگاں نو اخلاقیات دا درس دین آیا، میں لوگاں نو اخلاق سکھان آیا۔ حضرات محترم یہ بھی گل یاد رکھو، لوگاں نو اخلاقوں سکھائے گا جدا اپنا اخلاق درست ہوئے گا، جدا اپنا اخلاق صحیح ہوئے گا، جدا اپنا اخلاق صحیح نہیں او لوگاں نو اخلاقیات دا درس دیندا سونا نہیں لگدا۔ نبی پاک لوگاں نو اخلاق سکھان آئے نے، اپنا اخلاق کڈا اعلیٰ ہے۔ نبی پاک علیہ السلام دے 10 سال خدمت کرنے والے غلام حضرت انس کو پوچھا گیا ہے، انس تے دسنا اللہ دے نبی دا اخلاق کیسا ہے؟ حضرت انس فرماندے نے میں 10 سال اللہ دے نبی دی خدمت کیتی ہے، 10 سال میں نبی پاک نو وضو کرایا ہے، 10 سال میں اللہ دے نبی دا بستر بچھاندا رہا، 10 سال میں آپ دیاں جتیاں سیدھیاں کردا رہا۔ فرماندے نے ڈانٹنا تے دور دی گل ہے، برا بھلا کہنا تے دور دی گل ہے، اللہ دے نبی نے کدی مینوں اف تک دا جملہ بھی نہیں بولیا۔ اے نبی دا اخلاق ہے تے امتی دا یہ کہندا میں تے 8 دا جواب پتھر نال دیاں گا، کوئی ایک سناوے میں 10 سناواں، کوئی مینوں چھیڑ کے جائے کتھے؟ اتنی سختی، اتنا غصہ، اتنا تشدد، اللہ اللہ توجہ کر دے جانا ذرا ساڈے اندر اتنی سختی نہیں ہونی چاہیے، اتنا تشدد نہیں ہونا چاہیے، اخلاق ہونا چاہیے، پیار ہونا چاہیے، معافی دین دا اور معافی منگن دا جذبہ ہونا چاہیے۔ اللہ اللہ توجہ کر دے جانا ذرا ایڈے ایڈے لمبے غصے تے ناراضگیاں نہیں ہونیاں چاہیے۔ یہ تے نبی پاک دے آن تو پہلے جہالت سے، اجے اللہ دے نبی دنیا تے نہیں آئے، نبی پاک دے آن تو پہلے جہالت اس قدر عروج تے اگر بکری نو پانی پلان دی وجہ تو 2 قبیلے لڑ پے، انہوں نے انہاں دا بندہ ماریا، انہوں نے انہاں دا بندہ ماریا، انہاں بدلے اندر انہاں دا بندہ ماریا۔ ایک بکری نو پانی پلان دی لڑائی ہے تے سالاں دے سال گزر گئے نے، نسل در نسل لڑائی چل دی جا رہی ہے، خاندان اندر اگے لڑائی منتقل ہوندی جا رہی ہے۔ ادعا منا دلال آئے، اللہ دے نبی نے آ کے درس کی دیتا ہے، فرمایا المسلم اخو المسلم، فرمایا مسلمان مسلمان دا پرا ہے، لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ۔ نبی پاک فرماندے نے مسلمان مسلمان دا پرا ہے، مسلمان پرا اپنے پرا تے ظلم نہیں کردا، انہوں حقیر نہیں جاندا، انہوں ذلیل نہیں کردا، او دی عزت بنادا ہے، او دی منہ تے بھی عزت بنادا ہے، غیر موجودگی اندر بھی او دی عزت اے نہیں بھی منہ تے بیٹھا ہوئے تے تعریفاں اٹھ کے ٹر جاوے تے پچھوں نو ذلیل کرنا شروع کر دے وے۔ ہوندے نے بندے میں دے جڑے منہ تے بڑے چنگے ہوندے نے، منہ تے جناب بڑے مٹھے ہوندے نے، اللہ اللہ توجہ کر دے جانا، 2 رنگے بندے منہ پہ آتے ہیں تو سلام کرتے ہیں لیکن پیٹھ پیچھے بدنام کرتے ہیں، منہ تے آ جان تے بڑیاں تعریفاں کر دے نے، اے تو اٹھ کے ٹر جاؤ تقریراں بھی سن جاندے نے، پیچھے نمازاں بھی پڑھ جاندے نے، پیچھے جمعے بھی پڑھ جاندے نے، چگلیاں بھی کری ہوندے نے، غیبتاں بھی کری ہوندے نے۔ حضرات محترم نبی پاک نے فرمایا مسلمان مسلمان دا پرا ہے، او دے تے ظلم نہیں کردا، انہوں ذلیل نہیں کردا، انہوں حقیر نہیں جاندا۔ نبی پاک نے آ کے درس دیتا ہے، وجہ ڈنکا اسلام دا جاگے اندر، وجہ ڈنکا اسلام دا جاگے اندر، کفر شرک دے کھمب توڑ دیتے، جیڑے خاندانی بت پوج دے سل منہ اونا دے شرک والوں موڑ دیتے۔ ہویا خاتمہ جوئے تے چوریاں دا، مٹکے پن شراباں دے روڑ دیتے۔ یار پھر کو سبحان اللہ۔ ہویا خاتمہ جوئے تے چوریاں دا، مٹکے پن شراباں دے روڑ دیتے۔ ہویا امن امان سی وچ دنیا، جدوں رشتے ایک رب نال جوڑ دیتے۔ سارے رل کے پڑھو درود دوستے، جس دسے راہ اسلام والا، نہیں تے پوجنی سی اسی گاؤں ماتا، نام جپنا سی رام رام والا، نالے پوجنا سی اسی دیوتے آنو، نالے پوجنا سی اسی دیوتے آنو، پلیا رہنا سی رستہ اسلام والا۔ اس امت خاص انعام ہویا، سونے مدنی خیر الانام والا، سونے مدنی خیر
انام والا۔ قال اللہ تبارک و تعالی، فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے اللہ کریم نبی پاک علیہ السلام دی آمد دے اور بیست دے مقاصد نو سمجھن دی اور تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جنہ وقت قاری صاحب نے دیتا سی پورا ہو گیا، اللہ پاک توڑا سارے دا آنا بیٹھنا سننا سنانا قبول فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔